گیا، میں بھی پیچھے پیچھے ٹرن لگ گیا۔ او میرا اندازہ صحیح آ، جناب عمر فاروق فرماندے جس آکے تہجدہ آکے پڑھیاں ہان اور چادر کیتی ہوئی آ، او مائی بڑھنی دے گھر گیا، جھاڑو پھیریا، پانی بھریا، پیالہ انہوں میں دیتا تے سارے کام کرن تو بعد پوچھیا اماں جی کسے ہور شاید ہی لوڑ ہے؟ تے اس اماں سن ڈھیر ساریاں دعاواں دیتی، اس نے کہا پترا کسے ہور شاید ہی لوڑ نہیں۔ جدوں او چادر تے بکل ماری ہوئی بندہ باہر نکلیا نا، عمر فاروق کہ میں کہا ذرا وکھا ہے کون؟ ویکھیا تے جناب ابو بکر صدیق۔ حضرت عمر فرمانے میں اس میں لیا کہ اے عمر تو جتنی کوشش کر لیں تو ابو بکر تو اگے نہیں ود سکتا۔ اور دعا واقعہ وہ 9 ہجری دا واقعہ، غزوہ تبوک دا واقعہ، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ رومیاں دے نال، اس وقت روم جڑی سلطنت نا اے عیسائیاں دی ایویں اگلا سپر پاور ہے انہاں وقتاں میں، رومیاں سن ارادہ جنگ دا کیتا۔ آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے اصحاب کو آکھیا کہ جس دے کل جتنا مال و اسباب ہے، غزوہ جنگ ہے، عیسائیاں جنگ ہے، عیسائی ادھر نوارن اسی اگے جانا ہے، ہر ایک مال و اسباب جمع کرے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ گئے تے آپ بہت سارا مال و اسباب لے کے آ گئے، حتیٰ کہ گھوڑے تے اونٹ تے 40,000 درہم اور اس طرح دینار پیش کیتے۔ جناب عثمان غنی گئے اور آپ بہت سارا مال و اسباب لے، حضرت عمر فاروق بھی بہت سارا مال و اسباب لے۔ میرے آقا پوچھا اے عمر اج کتنا مال لے آئے ہو؟ حضرت عمر فاروق اگو عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر دا جو کچھ آنا پہلے انہوں کیتا اکٹھا تے موڑ وچوں ماری لیگ، ادھا ایک پاسے ادھا ایک پاسے، ادھا اپنی آل اولاد واسطے چھٹ آیا تے ادھا جناب دی بارگاہ میں پیش کرتا ہے بڑی وڈی قربانی، کل اساسے دا ادھا کر لینا بڑی وڈی قربانی ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم خوش ہو گیا، دعا فرمائی تے تھوڑی دیر تو بعد حضرت ابو بکر صدیق بھی آ گئے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں، اور آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سامان رکھیا نا، سرکار نے پوچھا اے ابو بکر کتنا لے آئے ہو؟ کیونکہ عمر ہجے بیٹھے ہوئے ہیں، ہجے عمر اس جگہ تو اٹھے نہیں، بیٹھے ہوئے ہیں۔ میرے آقا فرمایا اے ابو بکر کتنا لے آئے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا کچھ آنا جناب دی بارگاہ وچ پیش۔ میرے آقا فرمایا ما بقیت فی البیت، گھر وچ کوئی چیز باقی نہیں چھڑی، گھر وچ باقی کچھ نہیں چھڑیا۔ انہاں کہا یا رسول اللہ گھر اللہ دے رسول دے چھڑا ہے۔ حضرت عمر فرمانے جدو اے میں گل سنی نا، میں کہا اے عمر تو ابو بکر تو اگے نواسی تے وہ گل نکلیا جڑے بیلی پیچھے کھلوندے ہاتھ بن کے کہ جتھے اگے ودن دی کوشش انہاں کرسیاں تے میچ دیاں کرسیاں تے یا ٹورنامنٹ دیاں کرسیاں تے یا کوئی امتیازہ بھی کوئی اتنا آکھ دے ہن کہ اتنا امتیازہ بھی شوق کیتا کبڈی دا میچ کرایا، اتھ بھی لوگ آکھ دیں کہ میں اگے کھلونا تے اگے بانا سٹیج تے کرسیاں تے، جیڑا او جھگڑا ہوندا ہے کدے ایدے بھی کر کے ویکھیا، کدے ایدے بھی اگے آ کے ویکھیا کرو کہ اگے آون دا سواد کی ہے، ایدے بھی اگے ودنا چاہیے، دوڑ ایدے بھی ہونی چاہیے۔ تے اللہ پاک فرماندے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، اپنے رب دی مغفرت طرف دوڑ لگائی کرو، نسیا کرو۔ سبحان مشا یمشی آخدن چلن نو، انو آخدن مشا یمشی تے ساریو آخدن اس گل نو کہ جتھے دوویں پیر نسن، دوویں پیر اکٹھے اٹھن، انو آخدن ساریو۔ اللہ پاک فرماندن جدو میرے علاوہ ہوئے نا تے مٹھے چل کے نہ آیا کرو، دوویں پیر چاہ کے نسیا تے جدے ہور کمہ لے اسی آپس دوڑا لاندے ہیں، کدے رب تے رب دے حبیب دی محبت دوڑ لا کے تے اصل تے میرا موضوع آجا استقامت، کیونکہ اس تو پچھلی محفل پاک ہوئی ہے، اس تے میرا موضوع کرامت اولیاء، اور آج میں جیڑیاں تھوڑے سامنے آیات پڑھیاں اس وقت استقامت دا ذکر ہے۔ ایک کرامت تے استقامت
دو الفاظ ہیں صوفیات ہم استعمال ہوندے اہل علم میں. کرامت ایسا کام اللہ پاک اپنے ولیاں دے کولو کروا دے وے، چاہے انہاں دے بولے الفاظ تو یا اٹھے ہتھاں تو یا اشارے تو کروا دے وے ایسا کام اپنے ولیاں کولو جڑا عقل دے پیمانے تو بہت بلند ہو گئے. مثال دے طور تے شہزادی مینار تو گرائی جاوے، بخارے تو چل کے جے تھلے آ کے ہاتھ رکھ چھڑا انہوں کرامت آکھ دے. کتھے دلی تے کتھے بخارا افغانستان. جے کر مرید منے، جے کر مرید گرے مینار اتو ولی چند بخاریوں آ سکتا. انہوں آخدن کرامت. یا اس دی ایک اور مثال امام حضرت فخر الدین رازی رحمت اللہ علیہ مصنف تفسیر الکبیر جنہوں آخدن تفسیر رازی مفاتیح الغیب، عربی زبان میں سب تو وڈی جڑی تفسیر ہے وہ تفسیر رازی. امام فخر الدین رازی بیعت ہو گیا حضرت خواجہ نجم الدین کبرا رحمت اللہ علیہ دے. بیعت ہو گیا، بیعت ہونے تو بعد دل وچ ایویں خیال آ گیا کہ اے تینوں تے صوفیاء کول جان دی لوڑ ہی کوئی نہیں. اللہ اس تو کہ تیرے کول تے علم ہی بہوں ہے. پوری زندگی امام رازی خواجہ نجم الدین کبرا دے کول دوبارہ حاضر نہیں ہوئے، لیکن جدوں موت دا وقت آیا امام رازی دا شیطان نے وسوسے پانے شروع کر دیتے کہ رب دے ایک ہومن دی دلیل دے. تے جدوں کوئی دلیل دیمن لگ پیے نا ان دا مطلب دلیل دی لوڑ ہے. تے جدوں کوئی بندہ آکھے نا میں نو دلیل دی لوڑ ہی کوئی نہیں میں ویسے ہی منتا، انہوں آخدے تصدیق قلبی. انہوں آخدے تصدیق قلبی. اے ہے ایمان. تے امام راضی لگ گیا دلیلہ دے وال. موت دا وقت قریب ہے. شینا ابلیس آخدہ ہے کہ رب دے ایک ہومن دی دلیل. آپ نے ایک دلیل دیتی. دلیل دے وال دا مطلب ہے کہ گل دل وچ پکی نہیں، ہجے ہو رہی ہے دلیل. ایک اور دلیل، ایک اور دلیل. شیطان وسوسے پاندا رہے ان دے وچ آ شک پہ سکدا ہے، آ اعتراض آ سکدا ہے. دلیلاں دیندے جاندے تے اودو موت دا وقت قریب ہوندا جاندا ہے. شیطان دی کوشش کی ہے کہ انہاں دی موت حالت کفر وچ ہو جاوے. تے سینکڑیاں میل دور خواجہ نجم الدین کبرا وضو فرماندے پہ، مرید پانی پاندا پیا. اے دے امام راضی اپنی مرض والی چار پائی تے پہ شیطان نو آپ جڑا اگوں ان دے جوابات دے رہے. تے سینکڑیاں میل دور خواجہ نجم الدین کبرا وضو کردیا نا پانی دا چلو لے کے این سٹ دین آگ دین راضی بغیر دلیل دے آگ چھڑ اللہ ایتے. راضی بغیر دلیل دے آگ چھڑ اللہ ایتے. امام راضی اے الفاظ بولے موت آگے ہو گئی. کسے نے خواجہ نجم الدین کبرا پوچھیا اے آج کی نام لیا تے کی گل کیتی؟ اے تے نام کدے سنیا نہیں. آپ نے فرمایا ایک سنگیا مرید ہویا اور اس تو بعد چلا گیا، لیکن اج اس دا مشکل وقت آ. اللہ پاک اپنی قدرت دے نال میرے اگوں حجابات اٹھا چھٹے. میں اس دی حالت ویکھدا پیا کہ چند لمحہ تو بعد اس دی موت ہو جانی ہے اور حالت کفر وچ ہو جانا. میں پانی دا چھٹا مار کے تے نال ایک گل آ کے انہوں حالت کفر تو بچا کے ایمان دے سامنے رکھا. اللہ سبحان اللہ. اے ہن سینکڑیاں میل دور پیر و مرشد پانی دا چھٹا مارے تے سینکڑیاں میل دور پانی منہ تے بھی لگے تے نال مرشد دی آواز بھی آوے. اینوں کرامت آکھدے. اینوں کی آکھدے نے کرامت. تے پچھلی محفل بعد تے میں اس وقت حوالہ قرآن پاک ایک ہی پیش کیتا سمجھاون واسطے کہ کرامت کی ہوندی ہے. کرامت اللہ پاک دے ولیاں دے کولو اللہ پاک دے حکم دے نال ایسا کام دا ظہور ہوتا ہے
کہ جڑا عقل دے پیمانے تو بہت بلند و بالا ہوتا ہے. اور کئی لوگ جڑے ہوندے نا وہ جدو ایویں دی گل سننے نا کرامت وہ آدھے کہ یار ایک گل ٹھیک ہے یہ گل ہو لیکن سمجھ وچ نہیں آئی. انہوں نے جواب اگوں یہ دینا چاہیے جی سمجھ وچ آ جاوے تے پھر کرامت کیویں. اللہ اللہ کئی لوگ آتے ہیں جس وقت ایسا اسی بیٹھتے ہیں نا غوث اعظم سرکار دی کرامتاں یا اولیاء نے کرامتاں بیان کرتے ہیں تے کئی لوگ اگوں یار ٹھیک لیکن گل سمجھ وچ نہیں آئی. کہ تیری سمجھ وچ تے ہجے نحو تے صرف نہیں آئی اللہ دے ولی دی کرامت کے تیری عقل وچ تے ہجے ایک گردان دارا با یضرب ضربا فهو ضارب نہیں آئی تے اللہ دے ولی دی کرامت کیویں آ جاندی. اس کر کے اپنی عقل نو معیار نہیں بنانا چاہیے معیار رب دے فرمان دے آقا دی حدیث نو بنانا چاہیے. تے کرامت اولیاء دی گل ہو گئی کہ کرامت او کام کہ جیڑا اللہ دے ولیاں کو صادر ہوئے. تے اج میں تھوڑے سامنے جڑی آیت پڑھی ہے وہ ہے بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا. بے شک او لوگ جنہاں آکھیا ساڈا رب ایک ہے ساڈا رب ایک ہے ربنا اللہ اللہ ساڈا رب ہے ثم استقاموا مڑ او ڈٹ گئے. اللہ ثم استقاموا مڑ ڈٹ گئے. اے استقامت دا لفظ جڑا نا استقامت دا لفظ عربی ہے ان دا معنی گل کر کے تے مڑ پہرا دینا. استقامت دا مفہوم کی ہے گل کر کے مڑ ڈولنا نہیں پہرا دینا یہ ہے استقامت. اچھا کرامت تے استقامت دے فرق کی ہے جڑی کرامت ہوندی ہے نا ان دے نال مخلوق خوش ہوندی ہے. عقیدت مند بندہ خوش ہو جاتا ہے میرے پیر دی کرامت میرے پیر دی شان. غور کرنے نال بات ہے کرامت دے نال مخلوق خوش ہوندی ہے تے استقامت دے نال خالق تے مالک خوش ہوندی ہے. سبحان اللہ. کرامت نال مخلوق خوش ہوندی ہے کہ میرے پیر دی آ شان ہے میرے پیر دی آ شان ہے. لیکن جڑی استقامت ہے نا ان دے نال خالق تے مالک خوش ہوندا ہے. تے جس کم دے نال خالق خوش ہو جاوے او کم زیادہ افضل ہوندا ہے جس دے نال مخلوق راضی ہوئے. پتہ چلیا کہ استقامت دا درجہ کرامت تو اتے استقامت دا درجہ کرامت تو اتے. اور ان دے واقعہ مشہور واقعہ تو سنے میں اسی پہلے سبحان اللہ کہ حضور حضرت جڑے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دے بارے میں کہ آپ دے کل ایک نوجوان آیا بیعت ہویا اور بیعت ہونے تو بعد آپ دے کل 40 دن رہا. اچھا ایک ان دے نقطہ تھوڑا بیان کر دوں کہ بیعت ہونے تو بعد نا کچھ وقت چاہے ایک دن ایک رات یا ایک ہفتہ یا ایک مہینہ مرشد خان نے ضرور گزارنا چاہیے. ان دا بڑا ہی فائدہ ہوتا ہے. بندے نو بہت ساریاں گلاں دا پتہ بہت جلدی لگ جاتا ہے. اللہ جیڑا ہوتا ہے نا کہ پیر پھد چھڑیا تے پیر آخدا ہے میں مرید کر چھڑیا. اس پیر پھد چھڑیا تے اس مرید کر چھڑیا اس بھی تے چھڑیا اس بھی. تے لجپالی او ہوندی ہے لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ لین انہوں چھوڑ دے. چھڑنا نہیں چاہیے نہ پیر نو چھڑنا چاہیے تے نہ مرید نو چھڑنا چاہیے. بیعت ہونے تو بعد کچھ وقت مرشد قرب میں ضرور گزارنا چاہیے. پرانے وقتاں میں یہ ضابطہ ہوندا جدوں ابتدا دن میرے تے تھوڑے حضور مرشد کریم بیعت ہونا وادی رشید کے بلالم بلال مولوی جا گئے. حضور حضرت خواجہ سن محمد صاحب فرمایا کہ 3 دن میرے کو لانا. بیعت ہونے تو بعد 3 دن تے 3 راتاں میرے تے تھوڑے مرشد کریم نو اپنے کول رکھیا تے اس تو بعد اجازت دیا. ہن عام طور تے پیری مریدی دا پتہ اس تو بھی نہیں لگدا کہ ساڈا مقصد کی ہے
کیونکہ بیعت ہونے تو بعد ٹائم کول گزاریا نہیں تے آپ داتا علی حجویری دے کول ایک سنگی بیعت ہویا تے 40 دن رہا یعنی 40 راتاں تے 40 دن تے جدوں 41ویں دن اجازت لئی نا جامن دی لیکن چہرے تے کوئی اتنی خوشی دا آثار کوئی نہ تے اللہ دے ولیاں تے اللہ پاک انہوں نے علم عطا فرمان اللہ پاک دی عطا ہوندی ہے کہ اندر دی خبراں میں جان لگے آپ نے فرمایا سنگیا پریشان لگدا ہے اس وقت حضور مرید بھی تھوڑا ہو گیا نام ہی بڑا سنیا لیکن 40 دن تے 40 راتاں رہا لیکن کوئی کرامت کوئی نہیں ویکھی کوئی کرامت کوئی نہیں ویکھی آپ نے فرمایا سنگیا تو ایتھے 40 دن رہے ہو سکا جی 40 دن رہا آپ نے فرمایا کوئی ایسا کام کر دیا میں نے ویکھیا کہ نہیں کہ جیڑا آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حکم دے خلاف ہوئے اس آکھا جی کوئی شریعت دے خلاف کام کردیا نہیں ویکھیا آپ نے آکھیا یہی سب تو وڈی کرامت ہے آپ نے فرمایا یہی سب تو وڈی کرامت آپ نے فرمایا کہ بیٹا اے جیڑی دین تے استقامت ہے نا اے سب تو وڈی کرامت ہے جیڑا دین کریم تے جم کے عمل کر لینا اے سب تو وڈی کرامت کیوں کہ جیڑی کرامت ہوندی ہے اوندا ہوندا ہے ٹائم تھوڑا جا مثال دے طور تے مرید نو مشکل بنی ایک واقعہ میں نے متاثر یاد ہے کہ ماؤں چاکل ماؤں دا عطا محمد ماؤں دے پتر دا وہ نا اچھا علامہ صاحب پورا گھر بیعت ہو گیا بیعت ہومن تو بعد جدو اگلی ملاقات ہوئی نا تے انہوں نے آکھا پیر جی تسی بڑے اپڑے ہو ساڑے کو میں کہا کیویں آکھے جی ایتھوں اسی گئے چکوال تے انہوں نے آکھا جی اسی بولی کتا رکھیا ہویا تے جدو اسی چکوال گئے نا کتا لے کے اس آکھا جی ایسا اتھے میدان لڑائی تے اتھے کتے لڑ دے پیا میرا کتا ہو گیا تھلے تے ان دی کھن لگن لگی تے اونا ماں چاکتا ماں آکھتا ہے میں اچھی وانا کہا پیرا اپڑی اچھا اس آکھا میں اچھی وانا آکھا میں پیرا اپڑی آدھا پیرا مڑ تو اپنے میرے کتے چاہ کے دلوے کتے نو ساتھ چھڑیا تے اس کر کے کرامت دا تعلق جڑا ہوتا ہے نا وہ ہوتا ہے وقتی لیکن استقامت ہوندی زندگی پوری سبحان اللہ سبحان اللہ کرامت دا تعلق ہوتا ہے وقتی تھوڑی دیر واسطے تے جڑی چیز تھوڑی دیر واسطے ہوندی ان دا مقام تھوڑا ہوتا ہے تے جڑی پوری زندگی چلنی ان دا مقام زیادہ ہوتا ہے سبحان اللہ تے اللہ پاک فرماندن ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا بے شک او لوگ جنہاں آکھیا کہ ساڈا رب اللہ ہے ثم استقاموا مڑ اس تے ڈٹ گئے اللہ پاک فرماندن کہ تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا مڑ ملائکہ فرشتے بھی اتر کے انہاں نو کنا وچ آکھدے نے کہ ڈری نہ اللہ تخافوا خوف نہ کریں ولا تحزنوا غامی نہ کریں نہ لگ دن وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ تھانو خوشخبری دیندے ہیں انہاں جنتاں تے انعامات دی جنہاں اللہ پاک وعدہ کیتا ہے سبحان اللہ اس کر کے اے میں استقامت دا موضوع اس تو لیا کہ اسی سارے لوگ ولیاں نال محبت کر دیں آکھو الحمدللہ نبی دے یاراں نال محبت کر دیں آکھو الحمدللہ نبی دے اہل بیت نال محبت کر دیں آکھو الحمدللہ حسنین کریم نال محبت کر دیں آکھو الحمدللہ سیدہ زہرا دے پاک جوڑے نال محبت کر دیں الحمدللہ پیارے نبی دی ذات نال محبت کر دیں الحمدللہ اسی محبت کر دیں اس محبت میں جدوں استقامت آ جاوے سمجھو کہ دنیا میں بھی کامیابیاں تے آخرت وچ کامیاب استقامت کیویں آندی ہے استقامت آندی ہے کہ جن ہستیاں نال محبت ہے انہاں دا تذکرہ بار بار کیتا جائے جن ہستیاں نال محبت ہے انہاں دا تذکرہ بار بار کیتا جائے پھر استقامت آندی ہے کہ انہاں ہستیاں دیاں زندگی دی معلومات بھی پتہ ہو اگر کسی ہستی دی زندگی مبارک دی
मालूमात दा पता नहीं ना ते ना नाल ते प्यार हो सकता है, ये भी फायदा देता है, लेकिन वो बंदा उन्होंने जिंदगी नू मशले राह नहीं बना सकता। मशले राह उदों बनती है जिंदगी जदों उन्होंने पाक जिंदगी का पता हो। और ऐसी मिसाल कि अहले बैते अथार दे बारे में असीं सारे आखते हैं कि उन्हों दा सबर, सारी कायनात दा सबर ते हौसले एक पासे ते अहले बैत दे हौसले एक पासे। अच्छा ये अल्फाज तुसीं बोल लेंदे हैं, लेकिन अगली जदों जिंदगियों का पता हो सी ना, हजरत इमाम ज़ैनुल आबिदीन इमाम सज्जाद सारा वाकया हो गया, सारा वाकया शाम तो होके दोबारा जब मदीने काफिला पहुंच गया ते आपने मदीने तो थोड़ा जा दूर अपना एक झोंपड़ी बनवा ली ते उस झोंपड़ी में रहंदे ते आप इमाम सज्जाद एक दिन एक बंदा गर्मी नाल बुरा हाल, प्यास की शिद्दत ते आप दी झोंपड़ी में वड़िया ते आखदा कोई पानी का घुट है। हजरत इमाम ज़ैनुल आबिदीन कौन है? इमाम हुसैन दी लखते जिगर नूरे नजर, जिन्हां वाक़या करबला नू इन्हां अखां नाल वेखिया। आपने उसको पानी भर के दिता कटोरा, उस पानी पीता, लेकिन जिहड़ी गल उहदे दिल विच हा वो सोची, क्योंकि वो बंदा हा इमाम हुसैन पाक दे कातलीन विचों। उस आख्या लगदा है कि ज़ैनुल आबिदीन नूं पता नहीं लगा, अगर पता लग जांदा ते मैनू ते खैमे चों ते किदे के बाहर कढदा। फिर सोच कहता है एक बारी होर पानी मंगा, होर पानी मंगया, आपने दूई बारी पानी दिता, दो बारी पानी पी के ना आखदा तुसीं मैनू पहचाने? ते इमाम ज़ैनुल आबिदीन की चीख निकल गई। आपने फरमाया हजे भी तेरी पहचान नहीं हो सकती भला मैनू, तू फलां इब्ने फलां है जिस मेरे बाबे दे शहादत के अंदर हिस्सा लिया है। ते उस आख्या ये मुड़ मैनू पानी क्यों दिता है? उन्हें आख्या जिहड़ी तेरी फितरत आ ते तेरी तरबियत आ, तू अपना काम कीता है, मेरे बाबे नाने जिहड़ा सानू सिखाया सी अपना काम कीता है। जेड़ा सानू सिखाया गया असी अपना काम किया है, तू अपनी फितरत पे अमल किया है, मैं अपना काम किया है। और याद रखना कि ये जदों सानू इन्हां सारियां तलीमात दा ते उन्हां पाक हस्तियां दियां जिंदगियां दा पता हो सी ना, मुड़ बंदा अपने वास्ते उन्हां जिंदगियां नू मशले राह बनांदा जांदा है। और ऐसे मेरे हज़रत साहब रहमतुल्लाह अलैह ऐसा आपने वाकया बयान किया। आप आखते हैं कि एक अल्लाह के वली बुजुर्ग वजू फरमाते बयान ते आलो कि ऐसा उत नदी या नाला वजू फरमाने वेख्या कि एक अठूवा जिन्हों से पिछू उर्दू चाहते हैं अठूवा, वो ना पानी में डिग्या गोते खांदा जा रहा है। ते अल्लाह के वली के दिल में रहम तो होंदा ही है। उन्हें हाथ पाया ते अठूवें नूं चा के बाहर खुशकी ते रखदियां अठूवें डंग मार छड्या ते वो मुड़ अपने वजू करन लग पे। वो अठूवा मुड़ ऐसा रिड़दा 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 मुड़ पानी में डिग पे। उन्हें उस वजू के दौरान फिर हाथ चाया ते उठा के तो उसको बाहर रखा ते उस बाहर रखदे रखदे उन्हें तो मुड़ एक डंग मार छड्या। तीसरी और वजू फरमान लगे मुड़ अठुआ मुड़ रिड़दा रिड़दा पानी में डिग गया। तीसरी वाली चामन लगे ना जेड़ा आप दा खादमे खास हो सका हाथ बनने हो सका, हुजूर बस नहीं करो जनाब, चाहते हो बाहर कट दो इनू ते डुबन दो चंगा है। आपने फरमाया जेड़ा उनका काम है वो करे, जेड़ा मेरा काम है मैं करा। उनका काम है डंग मारदा वो डंग मारदा जावे, मेरा काम है रहम करना ते बचाना मैं बचांदा जावां। सुभान अल्लाह। ये सारियां गल्लां औलिया अल्लाह दियां जिन्हां पाक हस्तियां दियां जिंदगियां ते तालीमात जदों सानू इन्हां गल्लां दा पता लगदा जासी, मुड़ असीं इन्हां गल्लां नूं अपने दिलां में जगह देंदे जासी ते जदों जगह पक्की बन गई समझो कि मुड़ इस्तिकामत आ गई। ते अज दी महफिल विच
تسی اپنے اپنے دل میں ایک ارادہ کرنا ہے کہ کیونکہ کوئی کتنے بھی لے دے، نقش بندی یا چشتی یا اویسی سہروردی یا قادری فاضلی جتنی بیعت ہو، ہر ایک دے مرشد خانے وظیفے دے دیتے ہی ہونے، لیکن ہر ایک دے مرشد خان نے ایک وڈا وظیفہ دیتا ہونا ہے کہ بیٹا نماز پڑھنا ادا کرنا۔ کوئی مرشد مینوں تے اج تک ایسا نہیں ملیا، شاید کہ تھانوں ایسا بابا مل گیا ہوئے جیسا کہ تسی پڑھی جاؤ تو بس ٹھیک ہے، کیونکہ کئی لوگ یہ بھی آخر کہ تو بیعت ہو گیا نا بس تیرے حصے دیا میں پڑھ لیا، لیکن ہووے مرشد، مرشد کریم دی تلقین تے ہی ہوندی ہے، کسے سلسلہ عالیہ دا ہوئے وہ آدھا کہ بیٹا اپنی گانا نماز دا کرنا۔ تے آج دے اس محفل دے پروگرام تو استقامت دا موضوع ہے، آج تو اپنے ذہنہ وچ اور دلہ میں جگہ دے لو کہ اسی نماز پنجگانہ انشاءاللہ ہر صورت وچ ادا کرنی کرنی، غمی دا موقع ہوئے، خوشی دا موقع ہوئے، اللہ نہ کرے کسی دے گھر کوئی فوتگی ہو جاوے یا کسی دے پتر دا ولیمہ ہوئے یا سفر ہوئے یا قیام ہوئے، گرمی ہوئے یا سردی ہوئے، ہر حالت وچ اسی اللہ پاک دے حضور حاضری لوانی لوانی۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے جنوں اس تے انشاءاللہ استقامت آ گئی نا، انہوں اس وچ ہور کئی گلاں دی استقامت آ جانی ہے۔ اور آپ میرے حضور مرشد کریم آپ دی اس طرح آپ دی جو انداز تربیت ہے، میں اگے واقعہ بان کی تا مت جلا پچھلی باری۔ اچھا اس وقت ایک اور واقعہ تھوڑا سنانا کہ آپ دے کولنا ایک ایسا آپ نے مدول مبارک ہوندہ زہر تو بعد جڑے سنگی پہنچتے ہیں نا، زہر دی جماعت ہون تو بعد تے آپ پیار میں پوچھتے ہیں زہر پڑھ لی کہ پڑھنی ہے؟ اگر وہ آخر نہ پڑھنی آپ آخر تسی وضو کر کے پڑھو تے اتنی دیر میں تھوڑے سے چال ہے اللہ تے اگر وقت ہوندہ نا دیگر یا اثر دا تے جماعت تو بعد جڑے سنگی پہنچتے ہیں نا، آپ پہنچنا کہ تسی اثر دی نماز پڑھ لی کہ پڑھنی ہے؟ اگر وہ آخر ہیں کہ اسی پڑھنی ہے، آپ آخر تسی نماز پڑھو وضو کہ میں تھوڑے سے چاہ بنوا کے لیا اتنی دیر میں انہوں دا کام نہیں ہو جانا تے آپ ہی پہنچ جاتے ہیں چاہ لے کے۔ وہ چاہ آمنا ہوں دیا، اس چاہ بھی چاہ تو ہوں دیا، جڑی چاہ درویش پکامن بازار مول نہ ملتی، پتی عشق ازل دی پامن مٹھا ہو بنا بھی تے آپ نہ چاہ لے کے آندے ہیں۔ دو سنگی آپ دے کو آندے ہیں 36 چکتے نام بس آپ کا سیدھا راز میں رکھے جاندے ہیں، اور وہ اس وقت حیات ہیں، دو میں حیات ہیں۔ وہ آندے ہیں زور تو بعد اکثر تے انہوں نے پتا ہوندہ کہ حضرت صاحب زور دا پچھنا ہے، وہ زور دی نماز جب پڑھ کے ہوندے ہیں تے باقی چار کوئی نہ پڑھ دیں، کیونکہ اصل کی اذانوں سے پہلے تو واپس چلے جاندے ہیں۔ آپ نے ایک دن بلایا ہونا، آپ نے کہا سنگیو تسی نماز تے پڑھنے کیوں نہیں ہوندی تے تسی نا ایسا ہے کہ تسی اپنے پنڈے کام کرنا ہے، 5 نمازاں دے وقت مسجد علیہ چوک وچ تسی کھلو جانا ہے تے جتنی دیر تک نماز نہیں ہوندی تسی چوک مسجد علیہ چوک دے اندر کھلوتے آنا ہے۔ وہ بندے آخر دن کہ اسی ہمیں کیتا اذان فجر ہوئی، وہ بندہ بھی اپنے گھروں اٹھ کے آ گیا، وہ بھی اٹھ کے آ گیا تے اسی مسجد تو تھوڑے جے فاصلے دے کھلو گلاں کرن لگ پیا۔ ہن اذان فجر دا وقت جماعت ہوئی، لوگ گئے بھی نماز پڑھی بھی واپس ہویا تے اسی گل نہیں کرتے رہے، اسی اندر کوئی نہ گئے، کیونکہ مرشد دا حکم آ کے اور آخر ہے کہ جس دن آپ نے پہلے دن گل کی تھی نا تے اسی اگر یار یہ کام تے سوکھ ہے جان چھٹی نمازاں تو آپ نے آخر نمازاں تسی پڑھنے کو نہیں، تسی مسجد الچوک پہ صرف کھلو جانا ہے۔ اچھا او سنگی آخر دن کسی کھلو کے گلاں کر دے رہے، جدوں سارے نمازی فجر پڑھ کے چلے گئے نا تے اسی بھی اپنے گھراں میں چلے گئے، زور دی اذان دا ٹائم ہویا تے اسی مڑ آ گئے دوویں جنے تے اسی آ کے کھلو کے گلاں کر دے رہے، بندے اندر مسجد گئے، اندر گئے، نماز پڑھی پیشی دی، بندے نکل گئے، جدوں سارے بندے اسی اپنے گھراں میں چلے گئے۔ سنگی آخر ہے جدوں ٹائم اثر دا ہے نا دیگر دا تے ایک بندہ دوویں نوں آخدا یار اے اسی کڈے بے حیا ہیں، بھئی ساری دنیا مسجد جاندی ہے،
جے اسی اتھوں تک آ جانا سانو اندر جانا کیڑی تکلیف ہوندی اللہ آہدہ اس دن تو بعد مڑ اللہ بعد حضور چھکنا شروع کر اس دن تو بعد پکی نماز شروع کر دیتی تے اس کر کے آج تو اپنے اپنے دلہ میں کیونکہ ایک مقام دماغ تے ایک دل گل ایتھے سوچ ہوندی ہے تے ایتھے گل جا کے پکی ہوندی ہے ایتھوں لے کے ایتھوں تک آج اپنے دل وچ ایک گل پکی کر لو جڑا جتھے جتھے مرشد خانے دا بیعت ہے کہ اسی اپنے مرشد خانے دے اس حکم دا خیال رکھنا ہے کہ پنجگانہ نماز ادا کرنی اور کتنی اللہ پاک جتنا اس دے بارے حکم ہے نا نماز دا اللہ پاک سہولتاں بھی اتنی دیتی ہیں کہ جے تسی بیمار ہو وضو نہیں کر سکتے تے مٹی دی دیوار سیمنٹ دی دیوار یا اس چونے تے ہاتھ مار کے تے تسی تیمم کر لو اگر کھلو کے نہیں پڑھ سکتے بہ کے پڑھ لو بہ کے نہیں پڑھ سکتے لیٹ کے اشارے نہ پڑھ لو تسی اپنے گھر بیٹھے ہو بے شک بیٹھے کرسی تے پڑھ لو پڑھن دا حکم دیتا گیا چھوڑن دا حکم کسی جگہ تے کوئی نہیں سبحان اللہ چھوڑن دا حکم کسی جگہ تے کوئی نہیں اے حکم ہے کہ کھلو کے نہیں پڑھ سکتے بہ کے پڑھ لو بہ کے نہیں پڑھ سکتے لیٹ کے پڑھ لو اشارے نہ پڑھ لو وضو پانی تھوڑے کول موجود نہیں ہے یا پانی استعمال نہیں کر سکتے کوئی مرض ہے بیماری ہے تو تسی تیمم کر لو اور ایسا اس سے واقعہ یاد آگا تیمم دے علامہ صاحب کہ ایک دفعہ نا آپ نور پور دے اندر محفل پاک نور محلہ نور پور فیصلہ آباد تے آپ حضور نے نا مغرب دے ٹائم محفل ختم ہوئی تھی آپ نے کبھی اذان دیو تے اقامت آکھو تے اچھا اذان گھر دے وچ ہی اذان ہوئی جدوں تکبیر ہو رہی ہے نا تے ایک بندہ ماشاءاللہ بینک دا ملازم ہے بہت بڑا تسی انہاں دے گھر تے بچہ کھانا بھی کھاتا ہے 2 دفعہ انہاں جناب بینک ملازم ہے وہ سوچیا کہ ہن اگر وضو کرساں تے ان دے اندر پینٹ تے شرٹ تے بٹن شٹن تے اس کی کیتا اس نے پیچھے دیوار تے ہاتھ مار کے تیمم کیتا تے آخدا کہ حضرت صاحب تکبیر ہونے تو بعد اتھوں تک ہاتھ چائے اللہ اکبر آکھن تک تے مڑ پیچھے مڑ کے میرے میں ایسا میں کہتے آپ نے کہ جا کے وضو بھی کر لیا کرو کدی آدھا کہ آپ نے ہاتھ اتھوں تک اٹھا کے نا اللہ اکبر آکھن واسطے پھر آپ نے پیچھے مڑ کے میرے میں آپ نے کہا وضو بھی کر لیا کرو تیمم دی اجازت ہے لیکن کدوں یا پانی میل اس پاسے میل اس پاسے میل اس پاسے میل اس پاسے پانی ہوئے نا یا پانی تے موجود ہے لیکن کوئی مسئلہ ایسا ہے جسم تے یا مرض ایسا ہے یا بندہ اٹھ کے پانی تک اپڑ نہیں سکتا تے انہوں تیمم دی اجازت ہے کہ ایک باری ہاتھ مارے تے مڑ چھنڈ کے اپنے اس چہرے تے پھیر لوے اس تو بعد ہاتھ مارے مٹی تے چھنڈ کے تے انہاں بازوں پھیر لوے جیڑے کام وضو نال ہو سکتے ہیں وہ سارے تیمم نال ہو سکتے ہیں سبحان اللہ اللہ پاک آسانیاں رکھی ہیں اور اے جڑا ہے نا تیمم اور جس جگہ تے چاہو نماز پڑھنا اے میرے آقا دے قدماں دا صدقہ ہے کیوں پچھلیاں امتاں وچ نہ تیمم دی اجازت آ تے نہ عبادت گاہ تو علاوہ سجدے دی اجازت آ لیکن آقا علیہ الصلوۃ والسلام دے قدمین شریفین زمین تے لگے نا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ تے آقا علیہ الصلوۃ والسلام دی شان ظاہر ہوئی میرے آقا نے فرمایا جُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا میرے واسطے پوری زمین نو مسجد بناتا گیا پوری زمین نو پاک کرتا گیا میری امت جس جگہ تے سجدہ دینا چاہے سجدہ دے سکتی ہے انہاں دا سجدہ قبول ہے تے اس کر کے اج دا سبق استقامت دا ہے سارے سنگی اپنے اپنے دل دے اندر ایک پختہ ارادہ کرو کہ اسی انشاءاللہ تعالی نماز پنجگانہ اے حاضری ضرور لگوا سیں سکول وچ حاضری لگدی رہے نا نلائق بچہ بھی ہوئے امتحان والے دن ٹیچر مہربان ہو ہی جاتا ہے اچھا یار چلو آمدہ تو رہا ہے نا
ਆਉਂਦਾ ਤੇ ਰਿਹਾ ਨਾ, ਚਲੋ ਇਹਦਾ ਕੁਝ ਕਰ ਹੀ ਛੱਡੋ। اللہ ਤੇ ਜਿਹੜਾ ਨਾਂ ਲਿਖਵਾ ਕੇ ਆਵੇ ਹੀ ਨਾ ਉਸਤਾਦ ਨਾ, ਫਿਰ ਉਹ ਕਾਟਾ ਜਾਂਦੇ ਤੇ ਇਹ ਕਿਹੜਾ ਹੈ? ਆਏ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਰਾ ਸਾਥ। اللہ پاک دربار میں حاضری لگتی رہے، حاضری ہوندی رہے، تاکہ اللہ پاک اور زیادہ ساڈے تے مہربان ہوئے تے اللہ پاک احباب دا انتظام و انسان قبول فرمان۔ وآخر دعوانا